8 چیزاں لگنی ہیں۔ نمبر 1 ماں باپ، نمبر 2 اولاد، نمبر 3 بھرا، نمبر 4 بیویاں۔ اتنے ایک جملہ بولتا ہوں تو بھی سنائی جانا، اللہ رشتیاں دے سٹیٹس بیان کر دے گا، بیوی نمبر 4 دیتا ہے۔ بیوی دا نمبر کتنا ہے؟ رشتیاں چ بیوی دا نمبر 4 ہے، جنہوں اللہ 4 دیتا ہوئے انہوں پہلے تے نہ لیا بیا کرو۔ انج اکثر بندیاں رکھیا پہلے تے ہی ابا پہلے نمبر تے اما پہلے نمبر تے، دوجے نمبر تے اولاد ہے، تیجے نمبر تے برا ہوندے نے، تے جانے من 4 نمبر تے بیوی ہے، پاویں عقیدہ ہوئے تے پاویں گھر ہوئے، پاویں عقیدہ ہوئے تے پاویں گھر ہوئے، پاویں عقیدہ ہوئے تے پاویں گھر ہوئے، جنہوں اللہ 4 دیتا ہوئے انہوں نے 4 تے منیا کر، جنہوں اللہ پہلا دیتا ہوئے انہوں پہلے تے منیا کر۔ تیرے عقیدے وچ ابو بکر دا پہلا نمبر ہے، تیرے گھر وچ تیرے باپ تے تیری ماں دا پہلا نمبر ہے۔ تواڈے باپ تے ماں، تواڈیاں بیٹے بیٹیاں، تواڈے بھائی، تواڈے بیویاں، تواڈے قریبی رشتہ دار، تواڈے مال تجارت، تواڈیاں دکاناں، بینک بیلنس تے تواڈیاں کوٹھیاں، 5 رشتے تے 3 قسم دا مال، یہ 8 چیزاں اللہ فرماتا ہے ترکڑی دے ایک پاسے دار، تے ناویں اپنی جان رکھ، دوجے پاسے میرے نبی دا پیار رکھ۔ اٹھ پیار تے ناواں اپنی وجود اے ترکڑی دے ایک پلڑے وچ دھر، تے دوجے ترکڑے چ میرے نبی دا پیار رکھ، تے ہن ترکڑی چاہ۔ اللہ قرآن وچ فرماندے نے احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ فرماتا ہے جنی دیر تک تینوں اپنی جان تے نہ ساریاں رشتیاں تو ود کے میرے نبی نال پیار نہ ہو جائے، اونی دیر تائیں تیرا ایمان مکمل نہیں ہو سکتا۔ اے حضور دا رتبہ میں نہیں بیان